ہائے ہائے، آپ سوں گئے، میں بانہہ گھٹن لا کے، اللہ جانے ستا کیویں پیا گرمی چ۔ میں تاں بتی آئی تے سو۔ السلام علیکم بھرجائی، کی حال ہے؟ وعلیکم السلام۔ تے چودھری کیویں ستا پیا ہے؟ ہولی بول آ، ہن ای ستا ہے، راتی بجلی نہیں آئی۔ چلو جھٹ ٹکیا پیا، توں کیویں آیا؟ میں آیا، مینوں چودھری نال اک کم ہیگا تے اینوں توں اٹھا، میں تاں آنا۔ آ ویکھ، کیوں مینوں ٹمبے پواؤں، میں تے نہیں اٹھاندی۔ میں مڑ آپے اٹھا لواں۔ اس مینوں روکیا بھئی کوئی آوے تے مینوں اٹھاویں نہ، میں جھٹ ٹکوں ہاں۔ ہائے آ بھرجائی، تینوں چودھری کجھ وی نہیں آہندا، توں اینوں اٹھا۔ جیہڑی میں خوشخبری اینوں دینی ہے نا، مینوں پکا یقین ہے بھئی مینوں ایہہ چاہ پوا تے تے گھریں گھلسی۔ بھائیا، میں تے اٹھانا کوئی نہیں، جے ہمت ہے تے آپے اٹھا لے۔ او نہیں نہیں، چودھری نوں میں تاں آہنا توں اٹھا، ایہہ بڑی کوئی ضروری گل۔ آ ویکھ، مینوں نہ لتر پوا۔ لے، آ ویکھ لے چودھری صاحب، اٹھ پئے نیں۔ کی کھپ پائی تسیں؟ چودھری صاحب، کی حال ہے نا؟ ٹھیک ٹھاک، خیریت ہے۔ ہور سناؤ؟ میں جناب اک تہاڈے واسطے بڑی وڈی خوشخبری لے کے آیا۔ زمانے دا لٹ توں ہے۔ آ سارا دن آوارہ کتے ورگا گلیاں بھوننا ہے۔ آ توں مینوں کیہڑی خوشخبری سناؤں ہے؟ ہائے ہائے، او چودھری صاحب، جنہاں نوں تسی چغل سمجھدے نے نا، اوہ ہی انہاں پنڈاں دے ناں کڈھدے ہن۔ نہیں تے نال دے پنڈاں وچ لٹاں وچ توں اک نمبر تے آؤنا ہے، توں وی تے مشہور ہویا وا نا۔ او یار، میں نیندر آئی ہوئی ہے، جیہڑی وی گل ہے میں جلدی دس۔ او چودھری صاحب۔ بہہ جا۔ ہاں، آ ویکھ گل کیتی نا ہن۔ آ چودھری صاحب، خورے تہانوں پتہ ہے کہ نہیں ہے؟ ہاں۔ میرا دادا بڑا وڈا سائنسدان آ۔ ساڈے گھر دے وچ ہے اک پرانی کھوہی، ایہہ شکر ہے بھئی کھوہی ہائی سکی۔ مینوں اوتھوں لبھی ہے دادے بہشتے دی اک کتاب، تے اوہدے وچ سارے تجربے لکھے ہوئے نے۔ تے میں کردا پھرنا تجربہ۔ اک میں تجربہ کیتا ہے، اک میں ایسی مشین بنائی ہے بھئی جیندے وچ توں اوویں ہی وڑسیں نا کپڑے سمیت، کپڑے وی تیرے دھوپ جاسن تے تینوں وی صابن لگ جاسی، استری وی ہو جاسن کپڑے، ایں سکا سکانا وچوں باہر نکلسے۔ پاگل۔ آ بھرجائی، سن تاں لے۔ آ ماریا، آپاں تینوں لٹ سمجھدے آسے، توں اٹھ کھلو، چاہ بنا لے ایہدے واسطے۔ وے، باقی گلاں بعد وچ کریاں، جیہڑا ڈبہ سدھا کر کے رکھ۔ روٹی اک جیہڑی شے وچ ڈول نہ پوے۔ ہائے ہائے، آ کملا ٹبر، ساری عمر تسی ایویں کملا ہی رہ جانا ہے۔ اس بیگ دے وچ ساری سائنسدانی دے نقشے، کلیے، پوڈر، کیمیکل، ایندے سر تے تاں میں ٹریا پھرنا۔ ہوئے ہوئے ہوئے، اللہ تعالیٰ تینوں کی دماغ دتا؟ جے تیرا منہ کالا نہ ہوندا نا، تے میں چم لینا۔ ہن تسی چودھری صاحب ایدوں ویکھو بھئی آہ ڈیزل کنا مہنگا ہو گیا ہے۔ زمیندار ٹریکٹر دے وچ ڈیزل پا تے تے کرایہ نہیں پھیر سکدے۔ میں الحمدللہ دادے بہشتی دی کتاب ویکھ تے میں کرایہ بنایا ریموٹ والا۔ اچھا۔ بس منجے تے بہہ جاؤ، کوئی نوکر دی لوڑ نہیں، کوئی ڈرائیور دی لوڑ نہیں، بس منجے تے بہہ جاؤ تے بس ایہہ ای نپنا ہے۔ آ تاں ایڈا عقل مند ہو گیا۔ تے کرایہ بننے دے کولوں واپس آ جاسی۔ فرض کیتا ہے بھئی ایندے سل ختم ہو گئے تے تسی ایتھے ہی کر دیو، لگے لگے کرایہ ہوری ای موڑ آسن، ای ٹبی ہک نہیں رہنی تے برابر کرایہ پھیرسی۔ اچھا۔ ہاں جی، ایہہ تاں چودھری صاحب کجھ وی نہیں۔ ہن فرض کیتا تسی آپدی پیلیاں دے وچ کھاد سٹنی ہے، نوکر کوئی نہیں ہے، تہانوں کوئی فکر نہیں، بس ہک تسی ریموٹ ہی خریدنا ہے تے بس اوہنوں ای نپنا ہے۔ جناب میری گھرے پئی کھاد دی بوری دا منہ کھل جاسی، ای چھٹے پے جاسن واہی دے وچ ای۔ نالے چودھری صاحب، ہک ہور میں سہولت وی کڈھ لئی نے۔ میں ریموٹ والی کھوتی بناندا پیاں، نہ اوہنوں پٹھے پاون دا فکر، نہ اوہنوں چھڈن دا فکر۔ جناب، کھوتی آپاں جسے لگاندے آں کھالے دے وچ تے کھوتی ڈر تے پچھے بھج جاندی۔ ہاں۔ نہ، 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 نہ۔ ایندا ڈرن والا سسٹم ہی کوئی نہیں۔ میں آہنا بس ایں مگر بیٹھے رہو، ریموٹ نپو تے جناب میری ایں کھوتی وچوں لنگھدی جاسی تے کن ایں کردی جاسی، ایں، ایں۔ دریا دے وچوں لنگھ جاسی۔ بس ایویں تہانوں ماڑا جیہا جھٹکا لگسی، جیویں تسی کرولا کار چ بہہ تے نہیں محسوس ہوندا جھٹکا، بس آہ گل نے۔ اچھا۔ او ساڈے واسطے توں بڑیاں سہولتاں بنا چھڑیاں نا۔ ہاں جی۔ میرا دل کردا میں جپھی پا کے میرا۔ ٹھیک ہے چودھری۔ میں، اوئے، چلو پھر۔ سن کھچ بنائی کھلوتا۔ اوہ، کھوتی تے کھاد تے فلانی تے کیہڑی۔ دفع جا۔ کیا سر کھال، میں لگدا سارا کوڑ اکے رس انگریز۔ او بکواس کردا لٹ زمانے دی۔ انگریز ایویں بناندے نے شیواں۔ ایہہ کالا انگریز ہے۔ ایہہ تے کچی نہیں پڑھیا ہویا۔ ایویں نیندر ہی خراب کیتی خنزیر۔ او سیٹ کملی بلا کو رک، یے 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 کردا رہنا تے۔ السلام علیکم اسلم بھرا۔ او وعلیکم السلام چٹے، کی حال ہے؟ ٹھیک ٹھاک۔ اور؟ ہور بھائی ٹھیک ہو؟ ٹھیک، اللہ دا شکر ہے۔ بھائی جان، میں آرڈر لیندا پھرنا۔ کیہدے آرڈر لیندا پھرنا؟ لا بھائی، تہانوں کوئی نہیں پتا؟ نہیں۔ اوئے اللہ دیا بندیا، میرے کول دادے بہشتی دی نشانی ہے کتاب، میں سائنسدان بن گیا بڑا وڈا۔ اچھا۔ ہاں۔ تے ہن توں کی شے تیار کر کے دے سکنا؟ میں آ ویکھ۔ ہاں۔ بئی جیہڑے بندے آہندے نا بئی ساڈے کول مجھاں نہیں چوئیاں جاندیاں۔ نہیں چوئیاں جاندیاں۔ بس اک ریموٹ سانوں لینا پوسی۔ اچھا۔ او تسی گھرے بہہ تے ایں نپنا ہے۔ مجھ چنی تے تہاڈے چولہے اتے رکھی جاسی۔ اچھا، ہن اس گل دا سانوں کی علم ہوسی بئی مجھ چوی کے آئے کہ وچ بھاویں موتر ای ریموٹ نال کھڑی۔ ہن میری تے سن گل، ہن ویکھ نا، میں کئی افضل چٹے بنا دتے نیں۔ اچھا۔ میں چاہنا بئی میں مر وی جاواں نا، تے میرے مگروں ناں چلدا رہے بئی ایہہ آ افضل چٹا جاندا۔ میں بڑے وڈے وڈے تجربے کر چھڈے، تے تسی فٹافٹ کر کے آرڈر لاؤ۔ واہ بھئی واہ، توں تاں بڑا سائنسدان بن گیا۔ ہاں جی۔ بھئی، اے تھوڑا بہوں انج ہووے نہیں۔ اللہ، اے۔ آ مگر تیرے آ ٹوکا کھڑا ہے۔ ہاں۔ میں ایہہ آہنا بئی ایندے چ نا جے پٹھے فرض کیتا نہ وی پائیے نا، ہاں، تے کترا باہر کڈھے۔ اللہ اللہ، اوئے ایہہ تاں گل ہی کوئی نہیں۔ اوئے آ جے تسی پٹھے باہروں پیلیاں چوں وڈھ تے لیاندے نیں، ہاں، تہانوں ایہہ وی نہیں وڈھنے پونے۔ سمجھ آندی پئی اے؟ میں اک مشین تیار کیتی ہے، چھوٹی جیہی ہے۔ اچھا۔ ویکھن نوں چھوٹی جیہی لگدی، پر کم بڑے وڈے وڈے کردی ہے۔ اچھا۔ جناب، تسی صبح اٹھنا ہے۔ ہاں۔ اندر چاونا ریموٹ۔ ہاں۔ تے بس ایہہ اک دو واری ریموٹ توں ایں مارنا ہے۔ اچھا۔ بس مشین بھج پوسی۔ اچھا۔ پٹھے وڈھ تے، کترا کر تے، مجھی دے جو کھرانی چ کترا پا تے، تھانوں جا میری ددھ چو تے گھرے دیسی۔ بھائی، گل سن میری، کیوں سر کھادا؟ جیہڑی گل میں کیتی ہے نا، ہاں، اوندا جواب دے۔ بئی میں تینوں آکھیا بئی آ ٹوکا تیرے مگر کھڑا۔ ہاں۔ ایندے چ پٹھے نہیں پاؤنے۔ اچھا۔ ایہہ آپے کترا کڈھے، جے اگر اس کترا نہ کڈھیا تے میں لتراں نال تیری لت کڈھ دے۔ آئے، آئے۔ لا، ایہہ تاں گل ہی کوئی نہیں۔ پٹھے تھانوں وچ پاونے نہیں پونے، پٹھے آپے کتری تے باہر نکلدے رہسن۔ تے نالے اگر تسی کوئی خرچہ کر لو نا، 20 کو ہزار روپیہ لگسی۔ ہک مشین دے نال میں تھانوں ایڈا کو پرزہ لا دیساں، او توڑی آپے بناسی، ہک سائیڈ تے توڑی کڈھدی رہسی۔ راتی بس میں گھنٹہ دو باہنا ہے، مشین تیار ہو جاسی، تہاڈے گھرے آ جاسی۔ لکھ دی لعنت ای۔ تیرے منہ تے دینی، تینوں آرڈر دیواں؟ ہاں جی، ہاں جی، آرڈر دیو مینوں۔ تیرے موترا میں سر چ وڈاں۔ مشیناں لئی پھردا اے۔ آ جتی چا کے لیا میری۔ چگل نہیں تاں۔ آ پھڑ تے پٹھے چوا۔ توں آہدا ای سکھ لبھدا پھرنا۔ کھاون والی تاں کدی نہیں آکھے میں تھوڑا کھانا۔ بھائی جان، میرے کول اک ایسی مشین ہے جیہڑی کترا چا تے نا تے مجھاں دی کھرانی دے وچ آپے جا کے پا دیندی ہے۔ توں کیوں نہیں مگروں لانا، میرے کھچ جان دی آ کے۔ لے بھئی، ایہہ پنڈ والے تاں مینوں چگل سمجھی کھڑے نیں، ایہہ مینوں سمجھی کھڑے نیں کجھ وی نہیں ہے۔ میرا خیال آندا بھئی ایتھے کھلو تے میں کراں پنڈ والیاں نوں فون، انہاں نوں آہنا بھئی ایتھے آ تے تسی میری کاراگری ویکھو۔ ہیلو، اے اسلم بھائی، کی حال نیں؟ او بھائی، پنڈ دے باہرلے کونے تے آ جا، اوتھے میں تھانوں آہدا وکھاواں تجربہ، تے آ کے تے آہدی اکھیں نال ویکھ لو۔ اوکے۔ چل لے ہن کر توں چوہدری حاکو نوں فون، او وی مینوں اس گھروں جیہڑا ہے نا بے عزت کر تے اس مینوں بھجایا ہا۔ ہیلو، او چوہدری حاکو، کی حال ہے؟ حاکو صاحب، تسی مینوں چگل تے بے وقوف بنایا ہویا سی، ٹھیک ہے؟ تے پنڈ دے باہرلے کونے تے آ جا، آہدی سوانی ماریا نوں وی لئی آویں تے توں وی آ جا۔ آ تے ویکھ لے، میں ہن جیہڑا کلیا لاون لگا، تسی یقین نہیں کردے ہو۔ اج ٹھیک ہے، آ جا، آ جا، جلدی آ جا۔ چل، ہن او جیہڑا نی ساجو گونگا، اوہنوں مار کال۔ اوہدی سمجھ تاں نہیں آونی، پر چلو، سن تاں لیندا ہی ہے نا۔ ہیلو، او گونگیا! دھیا بولدا کیویں، چگل جان دی نہیں تاں۔ او پنڈ دے باہرلا نی کونا، اوتھے آ فٹوفٹ۔ تھانوں میں اج آہدا کلیا وکھاواں، تسی آہندے نیں میرے توں کجھ وی نہیں۔ اج تھانوں میں وکھاساں بھئی میں کیڈا وڈا سائنسدان ہاں۔ جلدی آ۔ ہاں بھئی، آ گیا ایں؟ آ گیا، آ گیا۔ تسی مینوں چگل تے بے وقوف بنایا ہویا سی۔ ہاں، تے اوہ تاں ہے توں۔ میں تینوں آہندا پیاں بھئی ہن، ہاں بھئی توں وی آ گیا ایں۔ ٹھیک اے۔ ہن چودھری حقو وی آ لوے۔ ہاں۔ تے میں تہانوں آودے دادے دی ورائٹیاں ایتھے کھاونیاں نیں، ایتھے۔ تہانوں میں دساں۔ چلو بھئی، او لے چودھری حقو وی آ گیا۔ آ گئے جی۔ آئی پچھاں کھلو، پچھاں کھلو، پچھاں کھلو۔ ایہدا فون آیا کہ او تہانوں میں اپنا کرتب وکھاواں۔ چودھری صاحب، توں وی ایتھے آ، ایتھے آ، تھوڑا جیہا اگے آ۔ میڈم جی، تسی وی اگے آؤ۔ آ ویکھو، تسی مینوں بنایا ہویا چگل۔ تے آ ویکھو ہن میں کیہڑا کلیہ لاواں تے کیہڑی جناب میری تہانوں میں ورائٹی وکھاونی اے۔ تسی مینوں چگل بنایا ہویا اے، ہیں؟ حقو، ایندا تجربہ کامیاب ہو گیا نا تے مینوں درجن کچیاں دی لے دینی، جیندے نال بھانڈے آپے تپدے نیں۔ اے ہن پہلے کر تاں لین دے، ہوندا وی اے کہ نہیں ہوندا، تینوں اپنی کچیاں دی پئی ہوئی اے۔ ہور کی اے، میں وی ویہندی پئی غور نال۔ جے اس کھچ دا تجربہ ہو گیا نا کامیاب، تے میں تینوں لتر مارے، اس تے شے دینی ای کائی نہیں مینوں۔ او دھوڑ دھوڑ، تسی ہالی ایتھے کھلے نیں، ہے چگلاں جہان دیاں نہیں تاں۔ او پچھاں پچھاں ہو جاؤ، آخر ایہہ مشینری اے، کجھ وی ہو سکدا اے۔ میرا کم ویکھو تسی۔ او توں اُراں آویں نا، او گنگیا، اُراں آ کری۔ او میری گل تاں سن، اُراں آ۔ اے آ پھڑ، آ پھڑ۔ ایندے جیہڑے سگنل ہن نا، ایس مشین دے نال ٹچ ہوندے نیں۔ ہن آ گئی سمجھ؟ ایہہ میں تینوں تاں پیا دینا۔ چل پچھاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا میرے پیر استادا، یا تیرے نام دا آسرا ای۔ بسم اللہ الرحمن الرحیم۔ یا اللہ معاف کریں۔ سب توں پہلے دادے بہشتی دی کتاب دے وچ لکھیا ہویا اے۔ ہاں، ٹھیک اے، آ گئی سمجھ۔ ایندا تاں مینوں پتہ اے نا، اینوں میں ایندے نال جوڑنا اے۔ تے جیہڑی آ لال تار، ایہہ میرا خیال آندا اے، ایہہ ساوی نال لگسی۔ ہاں، ٹھیک اے۔ ایہہ آ آ گئی جناب میری ایتھے، تے ایہہ آ لال آ گئی ساوی نال۔ مروڑی چنگی طرح لاواں اینوں میں۔ پیو پجا پیا۔ او کی بنیا نی؟ سارا تجربہ ٹھیک ہو گیا سی، بس ہک تار پٹھی لگ گئی۔ ہن تاراں تیری سدھیاں کریے؟ ہیں؟ آکھ دے والا تے، آکھ دے۔ بس کر اسلم، بس کر۔ ایہہ تاں ساڈا وی سر لاؤگا۔ کھچ جان دی۔ وئے وئے، بھلے نی میں ایندے کول کچی نہیں لئی، یا میں بھانڈے سٹنی اے تے میری آہ حالت ہو جانی جیہڑی ایندی ہو گئی اے۔ ایسی اور مزید ویڈیو دیکھنے کے لیے ہمارے یوٹیوب چینل سیال موڑ ٹی وی کو لائک کریں، شیئر کریں، سبسکرائب کریں۔